ساڈے چینل سبسکرائب کرنا کہ نہیں کرنا، اج تینوں میں سبسکرائب کیتا، فیر میں سوں جانا۔ جیویں تسی جاندے، مدثر نے ہن سارا کجھ تہانوں دسیا تے موٹر سائیکل کداں دھونی تے کداں تہانوں سبسکرائب کرنے کہ نہیں کیتے۔ ایہہ تسی جاندے مدثر نے تہانوں کی کی کہیا تے فیر تسی یار سبسکرائب کر دیا کرو، تہاڈے کیہڑا پیسے لگدے تے تسی سبسکرائب کر دیو۔ پر ٹھیک ہے جی۔ ایہہ گلاں چکا نہیں آنا، تسی ایویں بکواس کردا، کتے بھونکدا۔ توں کہندا۔ اچھا۔ میرے کہندے میرے چینل سبسکرائب کرنا، ایہدے کہندے۔ فیر تسی ویکھنا کہ پنجابی منڈا کتھے گیا۔ پنجابی منڈا مر گیا۔ ایڈی چھیتی پنجابی منڈا۔ میں نا 1000 سبسکرائبر کر دینے۔ پر کیویں کراں کہ لوکاں نوں لبھ لبھ۔ لوکی پتا نہیں کیہڑی روڈ چ وڑے، اینی دنیا تے مینوں سبسکرائب تاں وی نہیں کردے ہے۔ لوکاں دے پتا نہیں کنج ہو جاندے۔ ویڈیو بنا بنا کے میں پاگل لوا لوا کے میری جیب خالی ہو گئی، 1 روپیہ جیب چ نہیں آ، کڈھ کے وکھاواں؟ وکھا۔ تسی کہندے ایویں ویڈیو بن جاندی نا؟ 70,000 دا موبائل لیاندا، اینے ٹرائی پوڈ لے کے آیا، مائیک لے کے آیا، ویڈیو بنانا ساری دیہاڑی، گالاں کھا کھو کے پاپا کول۔ سبسکرائب کرن لگے موت آندی جی۔ لوکاں نوں کی لگے۔ نہیں نہیں، میں مذاق کرن ڈیا، چپ کر کے سبسکرائب کر دو۔ ہم مانگنے نہیں والے۔ ہماری مجبوری ہے، 1000 سبسکرائبر کرنا۔ ساڈی مجبوری۔ جے راتوں رات میرا اک سبسکرائبر ہوندا نا ودھیا۔ اک سبسکرائبر ودھنا چاہیدا میرا راتوں رات، ٹھیک ہے؟ ودھاؤ گے ہن؟ ہیں؟ ودھاواں گے۔ توں آیا وڈا تے کہ توں بہہ ہی کوئی نہیں یار، ہوئے کم نہیں۔ اچھا، ٹھیک۔ توں موٹر سائیکل دھو، سبسکرائب آپ ہی ودھن گے۔ چلو جی، ہماری موٹر سائیکل دھپ گئی، نویں نکور ہو گئی ہے۔ اب اس کو دیکھیں، اس کی چمک دیکھیں، اس کی چمک ایسی ہے کہ ایسی ہے جیسے نیو نہیں ہوتی، نویں نویں موٹر سائیکل۔ یہ دیکھیں، اس کا سلنسر لگا ہوا ہے۔ یہ دیکھیں سلنسر، یہ دیکھیں سلنسر لگا ہوا ہے اس کا۔ یہ سلنسر لگا، یہ لائٹ لگی ہوئی ہے پچھلی، آپ نے کبھی دیکھی نہیں ہے۔ یہ نمبر پلیٹ لگی ہوئی ہے۔ ہم نے کبھی دیکھی نہیں۔ یہ دیکھیں پائیدان، یہ ہمارے پائیدان دیکھیں، اتنے خوبصورت ہوئے ہوئے، کمال کے پائیدان لگے ہوئے ہیں۔ آپ پھر بھی ہمارے چینل کو سبسکرائب نہیں کرتے۔ یہ دیکھیں پائیدان لگے ہوئے ہیں، ایسے پائیدان آپ نے کبھی دیکھے ہیں؟ نہیں دیکھے۔ یہ میری جتی دیکھیں، جتی میری دیکھیں، ایسی جتی آپ نے کبھی زندگی میں نہیں دیکھی ہوگی۔ یہ ہمارا موٹر سائیکل کا انجن ہے۔ یہ چابی ہے، چابی میں چھلا لگایا ہوا ہے، چھلا دیکھ رہے ہیں، چھلا۔ یہ چھلا، یہ چھلا میرے منہ سے بھی سونا۔ ہمیں اردو نہیں آتی۔ یہ لائٹیں لگائی ہے، میں نے دو آنکھیں لگائی ہوئی ہیں، یہ اندھی تھی، اب نظر نہیں نا آتا تھا اس کو۔ یہ دو لائٹیں لگائی ہیں۔ یہ دو آنکھیں لگا دی ابھی۔ یہ ہارن لگا، یہ ہارن دیکھیں، ہارن لگا ہوا ہے۔ یہ ہونڈا، ہونڈا لکھا ہوا ہے، آپ نے کبھی سنا ہونڈا؟ یہ دیکھیں اگلا چکا گھومتا ہے۔ اور یہ ہماری پتری ٹوٹ گئی ہے، یہ کام خراب ہو گیا، اس کو ویلڈنگ کرائیں گے۔ یہ پلگ لگا ہوا ہے، پلگ۔ مجھے پتہ نہیں تھا۔ یہ پتری ٹوٹ گئی ہے۔ یہ کک لگی ہوئی ہے، کک۔ ایسے کر کے، ایسے کر کے، ایسے مار دیتے ہیں کک کو۔ یہ ہمیں پتہ نہیں۔ ہاں، ہماری موٹر سائیکل اب نئی ہو گئی ہے، ہماری موٹر سائیکل اب نئی ہو گئی ہے۔ اب ادھر دیکھیں، ادھر دیکھیں میری طرف، میرا حالات کیا ہو گیا۔ ویڈیو بنا بنا کے، پیسے لگوا لگا کے، میں آپ کو اپنی جیب دکھاتا ہوں۔ یہ موبائل میں کچھ ہے، یہ ہماری جیب خالی ہوئی ہے، ہمارے پاس کچھ پیسے نہیں ہیں، پیسے نہیں ہیں۔ پیسے۔ ہمارے چینل کو سبسکرائب کریں گے نا تو ہمارے پاس پیسے آئیں گے۔ ابھی ہمارا وقت ہوا جا رہا ہے کھانے پینے کا، ابھی شام ہو گئی ہے۔ ہم نے ٹیوب ویل چلایا ہوا ہے نا، یہ دیکھیں، یہ دیکھیں، ہم نے ٹیوب ویل چلایا ہوا ہے، یہ نظر آ رہا ہے؟ یہ ادھر سے پانی آ رہا ہے، یہ دیکھیں، ادھر سے پانی آ رہا ہے۔ ادھر سے پانی نظر نہیں آ رہا آپ کو؟ یہ اندھے ہیں، نظر نہیں آتا آپ کو؟ یہ دیکھیں، یہ پانی آ رہا ہے ادھر سے، یہاں بھی کھڑا ہے، یہ دیکھیں تالاب بنا ہوا ہے، یہاں نہا لیں، بھینسے کو نہلانا ہے، یہاں پانی آ رہا ہے۔ یہاں سے پانی گر رہا ہے، وہاں سے۔ کماد کو لگایا ہوا ہم نے۔ وہاں سے پانی آ رہا ہے، یہاں سے۔ اس کماد کو لگایا۔ شام کا ٹائم ہو گیا تو ادھر دیکھو سورج ڈوب رہا ہے، ادھر سے دیکھیں سورج ڈوب رہا ہے۔ سورج نظر نہیں آ رہا آپ کو؟ سورج ڈوب رہا نا۔ ابھی ہم اپنی نا جو ویڈیو ہے نا اس کو ختم کرتے ہیں۔ ختم کرنے کے لیے ہمارا ٹائم ہوا جا رہا ہے، 6 بج کے 13 منٹ ہو گئے ہیں، ہمارا ٹائم ابھی ختم ہونے کو جا رہا۔ تو ابھی اپنے بھی حال ٹھیک ہے، سرف مار کے، کوچا مار کے نہاتے ہیں ہم بھی۔ تو ہماری ویڈیو کا ٹائم ختم ہوا ہے، تو ہمارے چینل کو سبسکرائب کریں یا نہ کریں، ہم نے تو ویڈیو بنانی ہے، پیسے لگوانا ہے نا، تو آپ 1-1 روپیہ کر کے ہمیں بھیجیں تو ہم پیسے لگوائیں گے اکٹھا کر کے۔ ابھی ہوتا وقت ختم کرنے کا ہے، تو ابھی ہم ویڈیو ختم کرتے ہیں۔ کل نیا ولاگ بنائیں گے، تو اس ولاگ میں ہم آپ کو سب کچھ دکھائیں گے۔ تو ابھی ہم نے آپ کو دکھائی ہے ہماری موٹر سائیکل، نا لات لا کے کھلار دی ہے۔ تو ابھی پاپا آ گئے نا، تو میرا پروگرام بڑھ جانا ہے۔ تو اوکے، اللہ حافظ۔ مدثر دے کہن تے نہیں کرنا، میرے کہن تے کرو۔ تسی کمنٹ چ دسنا کیہدے کہن چ سبسکرائب کیتا۔ ویڈیو میں بناواں، ایڈیٹنگ میں کراں، اپلوڈ میں کراں، تے توں کون ہوندا ہے؟ میری وجہ توں تیرے اینے سبسکرائب ہوئے تے توں کیتے، میں کیتے، آپ اپنی محنت نال خود کیتے آ۔ میں ویڈیو بنا بنا کے محنت کیتی اے۔ اک تے پیکج لواندا رہیا، اک پیکج لواندا رہیا، دوسرے ویڈیو بناندا رہیا، تے ہن کہندا توں کیہڑی محنت کیتی، دسدا نہیں ہے۔ توں کیہڑا توں وڈا آ۔ میری وجہ توں نہیں۔ او جا جا، تیری وجہ توں ہوئے، تیری وجہ توں کتھوں ہو گئے؟ اینیاں مہنگیاں شیواں لیاندیاں، موبائل منگایا، گالاں کھادیاں پاپا کولوں، تے ہن میرے اینے سبسکرائبر ہو گئے۔ فیر سواہ سبسکرائبر، اکاؤنٹ مونیٹائز ہویا میرا بھلا؟ نہیں۔ تے فیر مینوں ایویں کہن ڈیا توں، جھوٹ ماری جاندا گوڈے گوڈے، ہیں؟ میری وجہ توں نہیں ہوئے۔ تیری وجہ توں ایویں اینے ہوئے، خچاں ماردا۔ میری وجہ توں نہیں ہوئے۔ تیری وجہ توں اینے ہوئے ہوندے تے ہن میرا اکاؤنٹ مونیٹائز نہیں سی ہویا ہونا، روندا کم۔ اینے تے ہو گئے نا میری وجہ توں۔ ہاں۔ تیری وجہ توں بس چھ ست سبسکرائب ہونے سی۔ چلو جی، ہاں، ساڈا ٹائم، تینوں اگے کسے ویڈیو بند کر دے، اینڈ he نہیں کیتا۔ چلو جی، ولاگ ساڈا اینڈ ہوندا تے اوکے، اللہ حافظ، اوکے بائے۔ اوکے، اللہ حافظ۔ توں ساڈے دعاواں سانوں یاد رکھنا۔ او جیویں کہندے نہیں ہوندے کہ صبح صبح اٹھ کے کداں منہ ویکھ لیا تے میری قسمت ماڑی۔ السلام علیکم، میں مدثر علی نجرا، تسی ویکھ رہے یوٹیوب چینل پنجابی منڈا تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ تے سویر سویر ٹائم سی تے میں کتے جانا سی تے بائیک ہو گئی اے خراب تے پنچر ہو گئی اے تے میں کہیا پنچر لوا کے لیانا۔ تے جیویں کہ کہندے نیں قسمت ماڑی ہووے تے 95 دا گھاٹا۔ تے مینوں نال ڈیزل ٹینکی پھڑا تی کہ میرا پت چل، نالے پنچر لوا کے لے کے آ، نالے ڈیزل لے کے آ۔ تے میں فٹافٹ تریا، گھنٹہ ہو گیا ترے نوں، کیونکہ پنچر تے ساڈے کتے دور اے تے واہوا، تے ایس کر کے میں پیدل پیدل ہی شوٹ مارن ڈیا تے ہن جان۔ تے میں جیہڑا نا سڑک دے لاگے ہی پہنچ چلا واں تے ہویا وی پچھلا ٹائر پنچر اے۔ پچھلا ٹائر پنچر ہویا تے ایس کر کے نا زیادہ کم خراب ہویا تے اتے بہہ کے نہیں جا سکیا۔ تے میں پنڈ پہنچ چلا، ٹاور لگا، پکے سڑک لاگے پہنچ چلا تے 2 منٹاں چ میں دکان تے پہنچ جانا، او 23 چک چ جانا میں۔ چلو جی، پکی سڑک تے ہن میں پہنچ گیا تے ہن جاندے آں تے ادھا گھنٹہ لگنا تے اوتھے پہنچن لگیا۔ ادھر آ۔ ادھر آ۔ مٹھ ہے گی؟ ہاں۔ سینی لیا، تھوڑی لیا۔ جلدی لیا۔ اور دے۔ چلو جی، میں فٹافٹ اوہنوں کہیا کہ پنچر لا دے تے میرے اپنے میری حال بڑی بری کرنی تے ایس کر کے اوہدا پنچر لا دتا تے میں ہن بائیک لے کے تے میں ہن جاندا پیا پمپ تے، پہلوں گیلر رکھاں گے، اس توں بعد جیہڑا نا ڈیزل لے کے آنا تے میں کہیا چلو نالے ڈیزل لئی آواں گے تے ہن جا کے تے گیلر رکھدے آں تے نالے ابو نوں چکنے تے اسی دوائی لین جانی تے ایس کر کے میں کہیا فٹافٹ جائیے۔ دھپ چڑھ گئی سی، تقریباً 7، 7:30 the time ہو گیا سی تے میں کہیا دفع نکلیے، ایہہ نہ کم خراب ہوئے، گرمی اج بڑی۔ کتھے آ میرے شناختی کارڈ؟ ہیں؟ ایتھے تاں نظر نہیں آن ڈیا کتے۔ اوتھے تاں میں شناختی کارڈ لبھا کوئی نہیں۔ ہیں؟ اوتھے کوئی نہیں ہے شناختی کارڈ۔ ہیں؟ چلی جائے، دکان پتہ کناں دی ہے تے جھوٹا بندہ دکھانا ہے۔ سامنے چلی جا رہا ہے۔ جھوٹا بندہ دکھانا ہے۔ اج جیہڑا نا گرمی نے اینی مت وج گئی کہ پہلوں لوایا پنچر، پنچر لوان توں بعد فیر پنڈ آیا، فیر شناختی کارڈ دا کم وچ پے گیا، اوہ کردا رہیا۔ اس توں بعد فیر چلے گئے جی قائد آباد، قائد آباد توں دوائی لیاندی، لیاندے لیاندے گرمی اینی سی، تہانوں پتہ 8 محرم الحرام ہے تے فیر گرمی دی شدت چنگی ہے تے گرمی نال برے حال تے دھپ وی بڑی تے ہن جس قائد آباد آئے آں تے گرمی بڑی لگن ڈئی سی، سر چ وی درد ہون لگ پیا دھپے تے کوئی شے وی نہیں سی سر تے لے کے گئے تے نہ کہ انج ہی بس گئے تے انج ہی آئے۔ دھپ نال ویکھ لو مونگ پھلی جیہڑی نا ساری کمپلیٹ جیہڑی سڑ چلی اوکا تے جیہڑی تے چھاویں آ نا اوہ تے صحیح، جیہڑی دھپے آ نا اوہ ساری مونگ پھلی دا نا ویکھ کی حال ہو گیا۔ اینی دھپ پیندی کیونکہ 8 جیہڑا محرم الحرام آ نا تے ایہدے نال اینی دھپ پئی جیہڑا حساب نہیں، اینی گرمی شدت نا جیہڑا حساب نہیں ہیگی۔ تے ایس کر کے میں آکھیا چلو ہن 1 وج کے تے 40 منٹ ہو گئے سا۔ میں کہیا نہا کے نا تے جا کے تھوڑا تے آرام کرنے، فیر اسائنمنٹ دا کم مکمل کرنا، کیونکہ 15 دن ساڈے رہ گئے نیں اسائنمنٹ۔ میں اک اسائنمنٹ رہندی انگلش دی، اوہ لکھ فیر کمپلیٹ کر کے تے فیر دینی اے۔ تے 15 دناں دے وچ وچ اسائنمنٹ کمپلیٹ کرنی۔ تے میں فی الحال لے کے آیا صابن، میں کہیا ٹیوب ویل تے نہانے آں، تاڑی لانے آں ٹھنڈے پانی نال، تے 10 کو منٹ ایتھے نہا نہو کے تے ٹھنڈے ہو کے نا بالکل فریش ہو کے فیر جا کے نا اسائنمنٹ دا کوئی سوچنے آں۔ تے پانی جیہڑا نا اج رحمان نے لایا ہویا سی، تے رحمان نے اج پانی لایا تے میں کہیا چلو اج میں نا اسائنمنٹ کمپلیٹ کر لواں۔ تے مونجی جیہڑی نا ساڈی کمپلیٹ ہو گئی اے، ایہہ تھوڑی رہندی جگہ شامیں اسیں پٹاں گے تے اوہ پراں جیہڑی نا ساڈی اوہ ساری سیل ہو گئی اے۔ تے ایس کر کے اسیں کہیا کہ شامیں پٹاں گے تے فیر لاہواں گے۔ پانی جیہڑا نا مونجی نوں پین ڈیا سی دھارا دھار، ٹیوب ویل we چلن ڈیا سی، پانی تے ٹھیک اے تقریباً۔ تے موسم جیہڑا نا کتے بدل سن تے کتے دھپ سی، تے موسم نہ اینا گڑبڑ سی تے نہ ہی صحیح موسم، درمیانہ جیہا موسم۔ تے گرمی اینی شدید نا جیہڑا حساب نہیں آ۔ باجرا ویکھ لو سکا پیا۔ تے چلو فی الحال نہانے آں، نہا کے تے فیر تہانوں ملدے آں۔ چلو جی، نہا لیا تے ہن بدل وی جیہڑا نا ہو گیا تے ٹیوب ویل جیہڑا نا بند ہو گیا ٹیوب ویل۔ تے میں فی الحال نہا لیا تے ہن جانا گھر۔ تے مونجی دا پانی جیہڑا نا اوہ فل ہو چلا سی، کتے کتے رہندا سی تے کتے کتے ہو چلا سی۔ تے بدل ہو گئے سن تے دھپ جیہڑی نا چلی گئی، ایس کر کے ٹیوب ویل جیہڑا نا ساڈا بند ہو گیا۔ تے میں کہیا ہن نہان دا کی فائدہ جے بدل ہی ہو گیا۔ تے گرمی وی ختم ہو گئی تے دھپ وی چل گئی تے نہا وی لیا۔ چلو جی، مرچاں نوں پانی لا تا۔ مرچاں جیہڑیاں بہتیاں سکن لگ پئیاں سن، ایس کر کے میں کہیا چلو مرچاں نوں پانی لا، نکا لا کے نا مرچاں نوں تے پانی اتے چھڈ کے تے میں لا دتا۔ تے میں اسائنمنٹ کوئی نہیں لکھیاں، اندر گیا، روٹی روٹی کھادی، روٹی کھا کے تے فیر ابو ہونی کہندے کہ نہر دی واری اے 3 وجے، تے اوہ وی پانی لانا، تے توں انج کر کہ پانی اتے بنھ کے نا پہلے مرچاں پٹ لا تے اس توں بعد جیہڑا نا مونجی نوں پانی لا دے ایدھر۔ تے ایتھوں پتہ نہیں کہندے مونجی نوں پانی لا دے، تے میں آکھیا چلو پہلے مرچاں بھر کے نا تے فیر ایدھروں مونجی نوں پانی لا دوں، کیونکہ فیر ایدھر جیہڑا نہر دا پانی کوئی نہیں آندا، اودھر نہر دا پانی آندا، نہر دا پانی جیہڑا نا مونجی نوں لا دیاں۔ تے ایس کر کے اسیں کہیا چلو پہلے مرچاں بھر لینے آں نا، تے اس توں بعد جیہڑا نا مونجی نوں پانی لا دیاں گے، کیونکہ گرمی اجے بڑی اے تے موسم جیہڑا اوہ بڑا گڑبڑ اے تے اینی شدید گرمی جیہڑا حساب نہیں۔ مرچاں جیہڑیاں نیں ویکھو سک گئیاں نیں۔ تے اسیں کہیا چلو پانی لا دینے آں، پانی لان نال ہریاں ہو جان گیاں، تے کیونکہ فیر ایس کر کے واہوا لگیاں نیں مرچاں ہریاں ہریاں۔ تے اسیں کہیا کہ چلو گھر دا جیہڑا نظام اے نا تریا رہوے، تے ہن پانی لا تا اینوں۔ تے میں بیٹھا چھاویں، میں کہیا نالے چھاویں بہنے آں تے نالے پانی the wait کرنے آں، کدوں بھردی اے تے کدوں اینوں روڑ دے۔ مرچاں بھر کے تے اینوں پانی روڑ دینا، تھلے جا کے مونجی نوں لگے گا۔ تے ڈنگراں دے لاگے بیٹھا آں، ماشاءاللہ ڈنگر چھاویں بجھے نیں تے بیٹھے سکون ماحول نال۔ تے میں وی ایہناں لاگے بیٹھا آں، تے نا ہوا لگدی پئی تھوڑی تھوڑی۔ تے ایس کر کے تے چھاویں بیٹھا آں، تے گرمی ہیگی، پسینہ آ جاندا، تے فیر وی میں بیٹھا۔ ایہہ جیہڑی ساڈی وچھی اے نا، ماشاءاللہ، ایہدے تے لکھیا محمد اللہ لکھیا ہویا اے، تے بڑی پیاری وچھی اے ماشاءاللہ۔ ویکھ، اینوں ساڈے کول آئیاں نوں 9 سال ہو گئے ساڈے کول آئی نوں، تے ماشاءاللہ اودوں دی انج ہی، نہ سوئی تے نہ ہور، صرف انج ہی رہندی۔ ماشاءاللہ اینی پیاری وچھی جیہڑا حساب، تے ایہدی برکت نال سب کچھ اللہ تعالیٰ نے سانوں دتا ہویا۔ تے کوئی ہوندا بندہ ایسا تے کوئی جانور ایسا ہوندا ہووے جیہدے تے اللہ محمد لکھیا ہویا۔ تے ایہہ ساڈی بڑی پیاری وچھی۔ چلو جی، مرچاں جیہڑیاں نا کمپلیٹ ساریاں جیہڑیاں بھر چلیاں سن، تے میں جیہڑا پانی اے نا، میں تھلے لان لگا ساں، تے ہن میں پانی تھلے لانا۔ مرچاں جیہڑیاں نا ساری کمپلیٹ بھر گئیاں۔ چلو، ایہہ تھوڑی دیر نوں ہریاں ہو جان گیاں۔ پانی جیہڑا نا تھلے لا تا، اینی سپیڈ نال پانی آیا نا، اینا ڈکیا ہویا سی کہ پیپ جیہڑے نا فل کناریاں نیں ڈکیاں گئیاں نیں، اتوں تیکر بھر گئی خالی آ۔ فل کناریاں ڈکیاں گئیاں نیں پیپاں دیاں۔ تے اینا پانی ڈکیا ہویا سی تے پانی لا تا جی تھلے، تھلے جان ڈیا جے پانی مونجی نوں۔ ہن مونجی نوں پانی لا تا تے شام تک جیہڑا نا تے مونجی نوں پانی پیندا رہنا، اس توں بعد جیہڑا کماد نوں اسیں پانی لا دیاں گے تھلے جیہڑا سکن ڈیا۔ تے پانی تھلے آن ڈیا فل بھار نال۔ چنگا ڈکیا ہویا سی تے ہن پیپ اتوں تک فل بھر گئے نیں۔ تے میں 2 کو منٹ ایتھے کھلونا تے پہلے پیپاں دا حساب لا کے تے فیر تھلے جانا۔ ماشاءاللہ جی، مونجی نوں پانی پین لگ پیا سی تے ایہہ تقریباً گھنٹے نوں بھر جانی ساری مونجی۔ 3 کنالاں جگہ تے ایہہ تقریباً چھیتی چھیتی بھر جاندی، کیونکہ جگہ تھوڑی آ نا، تے ایس کر کے پانی فل نال تے سورج ایہہ ہیگا تے ہجے 3 نہیں وجے ہیگے تے پانی جیہڑا نا مکمل اے تے ایہدے نال چھیتی چھیتی بھر جائے گی۔ تے ایہہ وے پانی جیہڑا نا چھیتی چھیتی بھر جانا ایہنے۔ چلو جی، مونجی جیہڑی نا بھر گئی اے ساری۔ تے ہن جیہڑا پانی جیہڑا نا کماد نوں لا تا، کماد سکن تے آ سی تے ایس کر کے کماد نوں پانی لا دتا۔ مونجی جیہڑی نا ساری کمپلیٹ جیہڑی نا بھر گئی اے تے نکلن جگہ فل ہو گئی، ڈکو ڈک 4-4، 5-5 انچ پانی کھلو گیا مونجی چ۔ تے ہن کماد نوں پانی لا دتا سیگا، کماد سکن ڈیا، کماد بھر جاوے، دو تن کیارے جیہڑے ہن بھرن گے ٹھیک، نہیں تے فیر شام نوں نا دوسرا ٹیوب ویل چلا کے نا تے فیر ایہنوں بھر دیاں گے۔ کماد سک گیا نا تے فیر ستیاناس اوہدا ہو جانا۔ ایس کر کے مونجی جیہڑی نا بھری گئی، مونجی دی کوئی ٹینشن نہیں ہیگی۔ تے کماد نوں جیہڑا نا پانی لانے، اک کیارا بھر جائے گا نا ٹیوب ویل نال، سولر نال، تے باقی جیہڑا نا شام نوں نا دوسرا ٹیوب ویل چلا کے نا تے ٹریکٹر لا کے تے ٹیوب ویل چلا کے فیر ایہنوں بھر دیاں گے۔ تے اک کیارا بھر جانا شام تیکر۔ 4، 4:30 ہو گئے نیں، 4 وج کے 40 منٹ ہو گئے نیں تے 5 وجے تے نا 6 وجے تے اک کیارا بھر جائے گا۔ تے باقی جیہڑا نا ٹیوب ویل چلا کے تے جیہڑے چار کیارے نیں اوہ بھر دیاں گے۔ تقریباً چار کیارے نیں تے اک کیارا بھر جانا، باقی تن کیارے مگر رہ جانے آ۔ تے فیر تن کیارے جیہڑے آ نا اوہ ٹیوب ویل چلا کے فیر اسیں بھراں گے۔ تے ایدھروں وی کماد سک گیا، سفیدے سی نا، تے ایس کر کے کماد چھیتی سوکا بنایا جاندا۔ تے ایدھروں کماد زیادہ ای سک گیا۔ اودھروں فیر وی مونجی the range ہیگی اے نا، مونجی فیر جتھے لگی ہووے تے سیلاب اتھوں تیکر پہنچدا رہندا۔ ایدھروں سارے کماد سک گیا۔ دھپ اینی پئی جیہڑا کوئی حساب نہیں۔ تے گوانڈھی نے جیہڑا نا کماد نوں پانی لائی رکھیا، ایہناں دا کماد جیہڑا نا ماشاءاللہ ہرا بہترین اے۔ تے ایہناں نے پانی لا دتا سی تے اسیں جیہڑا پانی نا نہیں لایا چھیتی۔ مونجی ول کھبے رہے تے کماد the tension نہیں سی ہے، پھر اسیں کہیا بارش پے گئی۔ اوہ اسیں اج غور نال ویکھیا تے اسیں کہیا کماد دا تے سارا ستیاناس ہو گیا۔ تے ایس کر کے اسیں کہیا کہ چلو اج نا جیہڑا نا پہلے ٹیوب ویل نال بھرنے آں تے جے نہ ٹیوب ویل نال بھریا تے فیر نا ٹیوب ویل چلا کے نا تے سارا کمپلیٹ جیہڑا نا رات نوں 11-12 وجے تیکر کماد جیہڑا نا بھر جائے گا۔ تے فی الحال اسیں لایا ایہنوں مونجی توں پانی بند کرنا، کماد لا دتا۔ ایس کماد دا اک کیارا چلو بھر جائے، اک کیارا بھر جائے گا نا تے باقی اسیں دوسرا لا داں گے۔ گھر دے بالکل قریب ای لایا، ایہہ ساڈا گھر۔ چلو جی، ہن اسیں نہر دا پانی بنھیا ہویا تے لایا مونجی نوں جان ڈیا تے مونجی نوں لا کے تے فیر بعد چ جیہڑا بچے گا کماد لا دیاں گے۔ چل ایہنوں باہر کڈھ، ایہنوں وی دھوئیے۔ کڈھ، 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 ٹیوب ویل چل گیا۔ جلدی کر، جلدی۔ اوتھے لایا جتھے دوسری دھوتی اے ریڑھی۔ دھیان نال کڈھ، دھیان نال، جے خراش آ گئی تیری خیر کوئی نہیں اے۔ جان دے، جان دے۔ لے آ۔ جاز نہیں آیا۔ جان دے، جان دے۔ ایتھے اڈے لے آئے۔ ایتھے۔ ایتھوں ریڈی کر کے نا۔ ایتھے موٹر سائیکل۔ پھٹی لیا کے۔ ہاں، پھٹی پئی۔ پھٹی چھوٹی لے کے آ نا۔ ایہہ چ رکھ لے۔ پھٹی چھوٹی لے کے آ اتھوں کوئی۔ چھڈ دے ایہنوں۔ اوتھے پھٹی چھوٹی لے کے آ جا۔ چھوٹی پھٹی لے کے آ نا۔ چل ایہہ رکھ لے۔ اورے۔ ایہنوں پھڑ۔ آپاں ایہنوں دھو کے لشکا دینا۔ ایہہ تاں بھاری بڑی اے۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ انج کرو، بالٹی چک لے کے آ۔ بالٹی پھڑ، بالٹی۔ دو بھر کے اتے سٹنا۔ کینوں کھلاریے؟ توں سٹ تے سہی، اورے پھڑ۔ کیا میں؟ ایتھے پھڑ، ٹائم ہن۔ دو مار اتے چھانڈے، ہے۔ مار، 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 دو چھانڈے سرف ماریے بعد چ۔ مار، مار، دھو ایہنوں۔ ہیں؟ اوہ پلگ خیر اے، توں لاگے ہو کے مار کے، ایدھرلے بنے ہو کے مار، ہاں۔ اورے کر، تیرے کول نہیں وجدا، پھڑ نا اک منٹ، ویکھ میں ماردا۔ اک وار آ۔ بس۔ ایتھے نہیں ماری دا۔ بس۔ پیراں توں تے ماری دا، جیہڑی شے لشکن والی تے۔ بھاویں ڈگ پوے۔ گیندر آیا نا کوئی۔ اسی ہن سرف مار لیا سی، ہن فیر اسی پانی پانے آں، مدثر پانی پان ڈیا۔ تے ہن پانی پا کے ہن فیر دھوواں گے۔ ہن پانی پائی جانے تے چمکی جاندا ای۔ اپنی چیز دی آپ ہی حفاظت کرنی چاہیے۔ اپنے جان مال دی۔ ہے جی۔ جان مال تیرا کیہڑا؟ جان مال موٹر سائیکل۔ Motor cycle. تیرا۔ آئیدا کہ نہیں پانی فیر؟ پہلاں اوہنے ٹریکٹر دھوتا، ہن موٹر سائیکل دھوتا۔ ٹریکٹر نوں سرف مار کے دھوتا؟ ٹریکٹر نوں سرف نہیں ماریا، اودی اوہنے پانی مار کے دھوتا۔ ہیں؟ برش مار کے سارا دھوتا۔ ایہہ مائی نوں نہیں نوائی دا۔ دھو، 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 جلدی مار، دھو۔ مار۔ میں تیرا نوکر ہاں؟ صحیح طرح چمکانا۔ ہیں، میں تیرا نوکر لگا؟ ایہہ ویکھو لشکن دے۔ میں تیرا نوکر ہاں۔ ساڈے چینل بھاویں سبسکرائب کرنا تے بھاویں نہیں کرنا، تے موٹر سائیکل تاں وی دھو لینی۔ دل کردا سبسکرائب کرو تے دل کردا نہ کرو، ہے بی علی؟ جی آ۔ ترلے کرن دے۔ کو میں تاں پتا سبسکرائب۔ ہاں جی۔ دل کردا سبسکرائب کرو، دل کردا نہ کرو، ساڈے تے ترلے کردے آ۔ مانگنے والے نہیں ہیں۔ ہمیں مفت میں مل جائیں گے، مانگنے والے نہیں، مانگنے والے تو نہیں ہیں۔ جو مانگنے والے ہوتے ہیں نا، وہ اور کچھ۔ مگر ہماری مجبوری ہے۔ ایہہ ہیگا، ساڈے چینل سبسکرائب کر دیو۔ تہاڈا ہی فائدہ آ جو۔ جے نہ سبسکرائب کیتا تے فیر میں کوئی نہیں ویڈیو بنانی۔ ہم مانگنے والے نہیں ہیں، ہماری مجبوری ہے۔ نا سبسکرائب کر دیا کرو۔ ہم مانگنے والے نہیں۔ زور لگدا۔ ہماری مجبوری ہے۔ ہو جائے، سبسکرائب کر دیا کرو، ماریا بیل آئیکن تے نا بٹن دبا دیا کرو سبسکرائب کر کے۔ کیوں علی؟ سارے کہ تیرے رم دے اندر والی پانی مارنا۔ موٹر سائیکل دھپ گئی۔ ایویں سروس والے نہ دھوندے ہوندے نے۔ کیوں علی؟ توں وی دم پھڑ کے پھوک ماری۔ ہاں؟ موٹر سائیکل دھوتی کہ مذاق کیتا؟ مذاق کیتا۔ اسی موٹر سائیکل دھوندے ودے آں۔ وت فیر موٹر سائیکل دھو کے وت فیر گھر لے۔ مینوں گل اک دسو، ساڈے چینل سبسکرائب کیوں نہیں کردے؟ میرے 176 سبسکرائبر کیوں نیں؟ سبسکرائبر میرے ودھنے چاہیدے یار، راتوں رات۔ جے نہ ودھے موٹر سائیکل بھن جانی۔ کوئی نہ کوئی سکیم لاؤ، میرے سبسکرائبر ودھ جان۔ مینوں 4 مہینے ہو چلے، تسی میرے چینل سبسکرائب کیوں نہیں کیتا؟ تسی سبسکرائب کرنا کہ نہیں کرنا؟ ساڈے چینل سبسکرائب کرنا کہ نہیں کرنا، تینوں میں سبسکرائب کیتا، فیر میں سوں جانا۔ فیر تسی ویکھنا کہ پنجابی منڈا کتھے گیا۔ پنجابی منڈا مر گیا۔ ایڈی چھیتی پنجابی منڈا۔ میں نا 1000 سبسکرائبر کر دینے آ۔ پر کیویں کراں کہ لوکاں نوں لبھ لبھ۔ لوکی پتا نہیں کیہڑی روڈ چ وڑے، اینی دنیا تے مینوں سبسکرائب تاں وی نہیں کردے ہے۔ لوکاں دے پتا نہیں کنج ہو جاندے۔ ویڈیو بنا بنا کے میں پیسے لوا لوا کے میری جیب خالی ہو گئی، 1 روپیہ جیب چ نہیں آ، کڈھ کے وکھاواں؟ وکھا۔ تسی کہندے ایویں ویڈیو بن جاندی نا؟ 70,000 دا موبائل لیاندا، اینے ٹرائی پوڈ لے کے آیا، مائیک لے کے آیا، ویڈیو بناندا ساری دیہاڑی، گالاں کھا کھو کے پاپا کول۔ سبسکرائب کرن لگے موت آندی جی۔ لوکاں نوں کی لگے۔ نہیں نہیں، میں مذاق کرن ڈیا، چپ کر کے سبسکرائب کر دو۔ ہم مانگنے نہیں آ رہے۔ ہماری مجبوری ہے 1000 سبسکرائبر کرنا۔ ساڈی مجبوری۔ جے راتوں رات میرا اک سبسکرائبر اوہناں نا ودھیا۔ اک سبسکرائبر ودھنا چاہیدا میرے راتوں رات، ٹھیک ہے؟ ودھاؤ گے ہن؟ ہیں؟ ودھاواں گے۔ توں آیا وڈا تے کہ توں بہہ کوئی نہیں یار، ہن ایہہ کم نہیں۔ اچھا، ٹھیک۔ توں موٹر سائیکل دھو، سبسکرائب آپے ودھن گے۔ چلو جی، ہماری موٹر سائیکل دھپ گئی، نویں نکور ہو گئی ہے۔ اب اس کو دیکھیں، اس کی چمک دیکھیں، اس کی چمک ایسی ہے کہ ایسی ہے جیسے نیو نہیں ہوتی، نویں نویں موٹر سائیکل۔ یہ دیکھیں، اس کا سلنسر لگا ہوا ہے۔ یہ دیکھیں سلنسر، یہ دیکھیں سلنسر لگا ہوا ہے اس کا۔ یہ سلنسر لگا، یہ لائٹ لگی ہوئی ہے، پچھلی آپ نے کبھی دیکھی نہیں ہے۔ یہ نمبر پلیٹ لگی ہوئی ہے۔ ہم نے کبھی دیکھی نہیں۔ یہ دیکھیں پائیدان، یہ ہمارے پائیدان دیکھیں، اتنے خوبصورت ہوئے ہوئے، کمال کے پائیدان لگے ہوئے ہیں۔ آپ پھر بھی ہمارے چینل کو سبسکرائب نہیں کرتے۔ یہ دیکھیں پائیدان لگے ہوئے ہیں۔ ایسے پائیدان آپ نے کبھی دیکھے ہیں؟ نہیں دیکھے۔ یہ میری جتی دیکھیں، جتی میری دیکھیں، ایسی جتی آپ نے کبھی زندگی میں نہیں دیکھی ہوگی۔ یہ ہمارا موٹر سائیکل کا انجن ہے۔ یہ چابی ہے، چابی میں چھلا لگایا ہوا ہے، چھلا دیکھ رہے ہیں، چھلا۔ یہ چھلا، یہ چھلا میرے منہ سے بھی سونا۔ ہمیں اردو نہیں آتی۔ یہ لائٹیں لگائی ہے، میں نے دو آنکھیں لگائی ہوئی ہیں، یہ اندھی تھی، اب نظر نہیں نا آتا تھا اس کو۔ یہ دو لائٹیں لگائی ہیں۔ یہ دو آنکھیں لگا دی ہے، یہ ہارن لگا، یہ ہارن دیکھیں، ہارن لگا ہوا ہے۔ یہ ہونڈا، ہونڈا لکھا ہوا ہے، آپ نے کبھی سنا ہونڈا؟ یہ دیکھیں اگلا چکا گھومتا۔ اور یہ ہماری پتری ٹوٹ گئی ہے، یہ کام خراب ہو گیا، اس کو ویلڈنگ کرائیں گے۔ یہ پلگ لگا ہوا ہے، پلگ، مجھے پتہ نہیں تھا۔ یہ پتری ٹوٹ گئی ہے۔ یہ کک لگی ہوئی ہے، یہ کک۔ ایسے کر کے، ایسے کر کے، ایسے مار دیتے ہیں کک کو۔ یہ ہمیں پتہ نہیں۔ ہاں، ہماری موٹر سائیکل اب نئی ہو گئی ہے، ہماری موٹر سائیکل اب نئی ہو گئی ہے۔ اب ادھر دیکھیں، ادھر دیکھیں میری طرف، میرا حالات کیا ہو گیا۔ ویڈیو بنا بنا کے، پیسے لگوا لگا کے، میں آپ کو اپنی جیب دکھاتا ہوں۔ یہ موبائل میں کچھ ہے، یہ ہماری جیب خالی ہوئی ہے، ہمارے پاس کچھ پیسے نہیں ہیں، پیسے نہیں ہیں۔ پیسے۔ ہمارے چینل کو سبسکرائب کریں گے نا تو ہمارے پاس پیسے آئیں گے نا، ہم پیسے لگوائیں گے، پھر اچھی اچھی ویڈیو بنائیں گے اور ڈرامے والی ویڈیو بنائیں گے میں اور علی، ہیں علی؟ اچھی اچھی مزاحیہ مزاحیہ ویڈیو بنائیں گے آپ کو دکھانے کے لیے۔ ابھی ہمارا وقت ہوا جا رہا ہے کھانے پینے کا، ابھی شام ہو گئی ہے۔ ہم نے ٹیوب ویل چلایا ہوا ہے نا، یہ دیکھیں، یہ دیکھیں، ہم نے ٹیوب ویل چلایا ہوا ہے، یہ نظر آ رہا ہے؟ یہ ادھر سے پانی آ رہا ہے، یہ دیکھیں، ادھر سے پانی آ رہا ہے۔ ادھر سے پانی نظر نہیں آ رہا آپ کو؟ یہ اندھے ہیں، نظر نہیں آ رہا آپ کو؟ یہ دیکھیں، یہ پانی آ رہا ہے ادھر سے، یہاں بھی کھڑا ہے۔ یہ دیکھیں، تالاب بنا ہوا ہے، یہاں نہا لیں، بھینسوں کو نہلانا ہے۔ یہاں پانی آ رہا ہے۔ یہاں سے پانی آ رہا ہے، وہاں سے۔ کماد کو لگایا ہوا ہم نے۔ وہاں سے پانی آ رہا ہے، یہاں سے۔ اس کماد کو لگایا۔ شام کا ٹائم ہو گیا تھا۔ ادھر دیکھیں، سورج ڈوب رہا ہے، ادھر سے دیکھیں، سورج ڈوب رہا ہے۔ سورج نظر نہیں آ رہا آپ کو؟ سورج ڈوب رہا نا۔ ابھی ہم اپنی نا جو ویڈیو ہے نا، اس کو ختم کرتے ہیں۔ ختم کرنے کے لیے ہمارا ٹائم ہوا جا رہا ہے، 6 بج کے 13 منٹ ہو گئے ہیں، ہمارا ٹائم ابھی ختم ہونے کو جا رہا۔ تو ابھی اپنے بھی حال ٹھیک ہے، سرف مار کے، کوچا مار کے نہاتے ہیں ہم بھی۔ تو ہماری ویڈیو کا ٹائم ختم ہوا ہے، تو ہمارے چینل کو سبسکرائب کریں یا نہ کریں، ہم نے تو ویڈیو بنانی ہے، پیک لگوانا ہے نا، تو آپ 1، 1 روپیہ کر کے ہمیں بھیجیں تو ہم پیک لگوائیں گے اکٹھا کر کے۔ ابھی ہوتا وقت ختم کرنے کا ہے، تو ابھی ہم ویڈیو ختم کرتے ہیں۔ کل نیا ولاگ بنائیں گے، تو اس ولاگ میں ہم آپ کو سب کچھ دکھائیں گے۔ تو ابھی ہم نے آپ کو دکھائی ہے ہماری موٹر سائیکل، نہلا دھلا کے کھلار دی ہے۔ تو ابھی پاپا آ گئے نا، تو میرا پروگرام وڑ جانا ہے۔ تو اوکے، اللہ حافظ۔ جیویں تسی جاندے، مدثر نے ہن سارا کجھ تہانوں دسیا تے موٹر سائیکل کداں دھونی تے کداں تہانوں سبسکرائب کرنے کہ نہیں کتے، ایہہ تسی جاندے مدثر نے تہانوں کی کی کہیا۔ تے فیر تسی یار سبسکرائب کر دیا کرو، تہاڈے کیہڑا پیسے لگدے تے تسی سبسکرائب کر دیو۔ پر ٹھیک ہے جی۔ ایہہ گلاں چکا نہیں آنا، تسی ایویں بکواس کردا، کتے بھونکدا۔ توں کہندا۔ اچھا۔ میرے کہن تے میرے چینل سبسکرائب کرنا جے؟ اے مدثر دے کہن تے نہیں کرنا، میرے کہن تے کرو۔ تسی کمنٹ چ دسنا کنے کہن تے سبسکرائب کیتا۔ ویڈیو میں بناواں، ایڈیٹنگ میں کراں، اپلوڈ میں کراں، تے توں کون ہوندا ہے؟ میری وجہ توں تیرے اینے سبسکرائب ہوئے تے توں کیتے، میں کیتے، آپ اپنی محنت نال خود کیتے آ۔ میں ویڈیو بنا بنا کے محنت کیتی اے۔ اک تے پیک ای لواندا رہیا، اک پیک ای لواندا رہیا، دوسرے ویڈیو بناندا رہیا، تے ہن کہندا توں کیہڑی محنت کیتی، دسدا نہیں ہے۔ توں کیہڑا توں وڈا آ۔ میری وجہ توں نہیں۔ او جا جا، تیری وجہ توں ہوئے، تیری وجہ توں کتھوں ہو گئے؟ اینیاں مہنگیاں شیواں لیاندیاں، موبائل منگایا، کالاں کھادیاں پاپا کولوں، تے ہن میرے اینے سبسکرائبر ہو گئے۔ فیر سواہ سبسکرائبر، اکاؤنٹ مونیٹائز ہویا میرا بھلا؟ نہیں۔ تے فیر مینوں ایویں کہن ڈیا توں۔ جھوٹ ماری جاندا گوڈے گوڈے، ہیں؟ میری وجہ توں نہیں ہوئے۔ تیری وجہ توں ایویں اینے ہوئے، خچاں ماردا۔ میری وجہ توں نہیں ہوئے۔ تیری وجہ توں اینے ہوئے ہوندے تے ہن میرا اکاؤنٹ مونیٹائز نہیں سی ہویا ہونا، روندا کم۔ اینے تے ہو گئے نا میری وجہ توں۔ تیری وجہ توں بس چھ ست سبسکرائب ہونے سی۔ چلو جی، ہاں، ساڈا ٹائم، تینوں اگے کسے ویڈیو بند کر دے، اینڈ ای نہیں کیتا۔ چلو جی، ولاگ ساڈا اینڈ ہوندا تے اوکے، اللہ حافظ، اوکے، بائے۔ اوکے، اللہ حافظ۔ توں ساڈے دعاواں سانوں یاد رکھنا۔